کہ ناہیا سٹنا سنگت دے عرشاں توں، مینوں توڑ دے خواب وکھا کے۔ ناہیا سٹنا سنگت دے عرشاں توں، مینوں توڑ دے خواب وکھا کے۔ غربت دی بھیڑ اچ لئی وتیاں، تینوں سکھ دے راج کرا کے۔ اور تیری نیت شیراز مالوٹی ہائی، کراں کینوں شکوے جا کے۔ بندے رب نوں بھلدے ویکھن، اسے رب دیاں نعمتاں کھا کے۔ مہربانی، بہت مہربانی۔ مہربانی سائیں، بہت مہربانی بھائی، سلامت رہو جی۔ جی میں سنینا کہ میری غیرت کوکاں مار کے رو پئی، ڈٹھا انج اک رات دا منظر۔ بھیا کہ میری غیرت کوکاں مار کے رو پئی، ڈٹھا انج اک رات دا منظر۔ ننگی نچدی ویکھ کے دھی حوا دی، گیا سڑ میری ذات دا منظر۔ اور اس شرم توں قسم خدا دی ہا، بے کل جذبات دا منظر۔ اکھیں کڈھ کے سٹ شیراز چھڑیون، ویکھاں نہ صدمات دا منظر۔ کہ اساں زندگی تیرے ناویں لائی اے، دھوکھے دے کے مار نہ چھوڑیں۔ ڈاڈھا اوکھا لبھیا اے کملیاں نوں، بازی جتی ہوئی ہار نہ چھوڑیں۔ اور میری منت شیراز تے ترلا ہئی، کیتے عہد وی سار نہ چھوڑیں۔ 10 سال وی پھٹ کے ہو جاون، کر کہنوں پیار نہ چھوڑیں۔ دوستو، جنہاں ہستیاں نوں میں دعوت سخن دیون والا، تسی کئی مشاعرے انہاں دے اسے طرح مقابلے تے سن چکے ہو، ٹی پی توں کافی والیم آ چکے نے انہاں دے۔ تساں دوستاں دیاں تاڑیاں دی گونج اچ ساڈے اچیچے پرانے فخر پاکستان جناب شاہد محمود عاقب تے ثمر بھروانہ صاحب، تہاڈیاں تاڑیاں دی گونج اچ جناب شاہد محمود عاقب تے ثمر بھروانہ صاحب۔ تساں اتھے، بھائی شیراز، تساں جاونا نہیں، اس گڈی the driver ہی توں ہے جس لے۔ چس تاں آئی، میں مشاعرہ ہک زیادتی کیتی ہے، بشیر فیض نوں پہلے پڑھا کے، سینئر بندہ ہی۔ تے دوئی زیادتی ہے جاون والی۔ توں بھائی کیوں تو کھلے نا۔ او ساڈے علاقے چ تری زیادتی ہے۔ پولیس والے ریڈ کیتا نا، تے باقی مل گئے چھوہر چھتر تے ترائے بڈھڑے رہ گئے بابے۔ او پولیس والے آکھیا، "انہاں دی پچھڑکیاں بنھو۔" او ہک بابا بولیا، اس آکھیا، "ساڈیاں پچھڑکیاں دی لوڑ کائی نہیں، ساڈیاں عینکاں لاہ لو۔" شیراز بیٹھا رہے تے مڑ۔ اچھا بھائی، ادھر آؤ۔ ہاں، نہیں، ٹھیک ہے، ٹھیک۔ ڈاکٹر صاحب دی طبیعت نہ خراب ہوندی تے مڑ گل آئی۔ چلو، ٹھیک ہے۔ ہاں، اللہ سلامت رکھے۔ اے روپا لگو جھولیاں نوں۔ اج دی اس تقریب دے میزبان کھرل برادری، راوی دی ہک ثقافتی جئی قوم، ہک ثقافتی جیا قبیلہ۔ نہیں، نہیں، ہٹے اسی، ہٹے اسی، خیر ہے۔ مینوں حکم آئی میرے پیارے بھائی رائے غلام مرتضیٰ المعروف پنو خان، ساڈی سنگت سہیلی، اور جناب رائے ارشاد کھرل صاحب، اج دی تقریب دے دولہا جناب رائے شاہد اقبال کھرل صاحب، نور چشم رائے اللہ یار کھرل صاحب، جملہ احباب جناب بھائی ظفر اقبال کھرل صاحب، بھائی آصف کھرل صاحب، بھائی محمد رؤف کھرل صاحب، بھائی علی احمد کھرل صاحب، جملہ احباب، انشاءاللہ استاد محترم سٹیج تے تشریف فرما ہن۔ جیویں تساں آکھیا، تہاڈے حکم دے مطابق حاضری ہوسی، لیکن صرف تہاڈا ایہہ مائنڈ بناون واسطے، ذہن بناون واسطے دو چار شعر عبادتاً کہ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، گھلو فوج دی ول تعداد اے۔ سدا سلامت رہو۔ نہ ڈھیر تاڑیاں دی لوڑ اے، ٹھڈ بڑی اے۔ تے ہاں، داد دی وی کائی نہیں لوڑ۔ داد میں محنت کیتی تے بڑا داد تسی دیسو، خیر ہی نہیں۔ میں منت دا قائل نہیں، محنت دا قائل ہاں انشاءاللہ۔ تے تہانوں ایہہ داد ضروری نہیں، توجہ ضروری ہے، تہاڈی محبت ضروری ہے۔ تہاڈے ذوق دا ثبوت ہے بھئی ہن تک کوئی بندہ نہیں پھریا۔ جیہڑا کوئی گیا، مجبوری توں گیا۔ جیہڑا مجمع ہائی اوہ موجود ہے۔ دوہڑا جناب دی نذر پیا کرینا کہ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، ہک ہک نہیں، گھلوں فوج دی ول تعداد اے۔ جیہڑے بھراواں گل سمجھی، انہاں دا احسان مند ہاں۔ جیہڑے بھرا نہیں پہنچ سکے، انہاں دی آسانی واسطے پس منظر دی لوڑ کوئی نہیں، بس ایویں دو جملے کہ جنگ دا میدان اے، ہک پاسے لکھاں دی فوج اے، ہک پاسے اسلام دا ہک سپاہی، ہک مجاہد، عمر 13 سال۔ بھائی جان، ہے نا توجہ؟ ہک پاسے لکھاں دی فوج، ہک پاسے 13 سالاں دا مجاہد اسلام۔ لکھاں دی فوج دی نظر اس کلے مجاہد اسلام تے پئی ہے۔ لکھاں دی فوج دے لشکر چوں ارزخ عرب دا ہک بہت وڈا جنگجو ہے، اوہ وی اس جنگ وچ موجود ہے۔ ارزخ دے چار پتر ہی موجود ہن۔ ہک پتر اگیرے ودھیا ہے، اس گھوڑا ودھایا ہے، 13 سالاں دا مجاہد ہے۔ میں جلدی جلدی اس نوں ختم کر کے واپس آمنا۔ جس لے اس مجاہد اسلام دے سامنے آیا ہے، بھاویں 13 سالاں دا ہائی، اوہدی رگاں چ ہک بہادر خون، ہک جلالیاں والا خون آہی۔ پہلے وار نال ارزخ دے پتر نوں اس 13 سالاں دے مجاہد اسلام فنار کر دتا ہے۔ ہن بس تھوڑی جہی توجہ۔ بھرا نوں تڑپدا ویکھ کے اس توں وڈا بھرا بھجیا ہے۔ سپیڈ نال گھوڑا آیا ہے، سامنے آیا ہے، 13 سالاں دے مجاہد اسلام پہلے وار نال فنار کر دتا ہے۔ تریا بھرا بدلہ لین آیا ہے، فنار۔ چوتھا بھرا بدلہ لین آیا ہے، فنار۔ ارزخ، انہاں دا پیو، چویاں دا جیہڑے مری گئے ہن، پتراں دے پتر دا انتقام سینے چ بھڑکیا س نا۔ تاریخ دسیندی اے، او جنگجو آہی جیہدے کول گرز آہی، جیہڑا پہاڑ تے مارے ہا تاں پہاڑ تے تریڑ پے جاوے ہا۔ تیزی نال گرز بھویندا آیا ہے، اس 13 سالاں دے مجاہد اسلام دے جس لے سامنے اپڑیا ہے، اس دے جلال دا مقابلہ نہیں کر سکیا، پہلے وار نال ہی فنار ہو گیا ہے۔ جس لے ارزخ ہی موقع تے مر گیا ہے نا، ہلچل جہی مچ گئی ہے لکھاں دی فوج وچ۔ گھوڑے اگاں پچھاں ہوون لگ گئے نے۔ ہک ہیبت جہی طاری ہو گئی ہے تے 13 سالاں دا مجاہد اسلام لکھاں دی فوج ول مسکرا کے ویہندا ہے تے آہدا ہے، مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، ہک ہک نہیں، گھلو فوج دی ول تعداد اے۔ میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد اے۔ بسم اللہ جی، بسم اللہ۔ سائیں، میرا مشاعرہ پورا ہو گیا، سدا سلامت رہو، بہت شکریہ۔ سائیں، مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، گھلو فوج دی ول تعداد اے۔ میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد اے۔ بہت شکریہ قبلہ۔ میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد اے۔ اور توجہ کرنی ہے، جنگ ویکھ کے اج علی قاسم دی، جنگ ویکھ کے اج علی قاسم دی تاریخ رکھیسی یاد اے۔ ہر وار تے فاتح خیبر دا دیسی نجف چوں آ کے داد اے۔ بسم اللہ، سلامت رہو، بہت شکریہ، بہت مہربانی۔ چونکہ ایہہ خوشی دی محفل ہے تے سائیاں دا ذکر ثواب دے طور تے ہو گیا۔ میری دعا ہے کہ خالق کائنات محمد و آل محمد دا صدقہ ساڈے بھرا رائے شاہد اقبال نوں خوشیاں نصیب کرے۔ تہانوں ہمیشہ وسدیاں ہسدیاں رکھے، کسے دنیا دے ہر غم توں محفوظ رکھے۔ ہک دوہڑا، چلو میرا وڈا بھرا بشیر فیض، اوہ انہاں نوں جلدی آہی، طبیعت ناساز آہی، ٹر گئے۔ تے میرا دل ہے بھئی چلو گڈی جاندی پئی ہوسی، ہو سکدا ہے مائیک دی آواز تے شعر انہاں دے تک پہنچ جاوے۔ تساں بھراواں دی نذر پیا کرینا، اوہ آہدے پئے ہن نا بھئی ملاقات بڑی ضروری ہے۔ تے مینوں ہک دوہڑا یاد آندا پیا ای کہ ڈٹھا کدی نہیں تے مڑ وی خوش وطنا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ جناب۔ سٹیج والے دوست احباب، بھائی پنوں خان، جناب رانا امان اللہ جوئیہ صاحب، رئیس آف چک جوئیاں، جملہ احباب کہ ڈٹھا کدی نہیں۔ میرا بھرا جے ساری رات سانوں چاہ پیوائی ہے تے گلے گرم رکھے سوں۔ توجہ کرنی ہے کہ ڈٹھا کدی نہیں تے مڑ وی خوش وطنا، کیوں جو ساڈا سانگا ہے زندگی بھر دا۔ اوئے اکھیں نوٹیاں جدن دسی ویندا ہے من بھاونا مکھ دلبر دا۔ تے ہوندا پیار اچ، بھائی بہاول شیر، بھائی مستنصر حسین شوق صاحب، جناب محمد شہباز صاحب، ہوندا پیار اچ ملن ضروری نہیں۔ بہت نوازش قبلہ، بہت شکریہ۔ ہوندا پیار اچ ملن ضروری نہیں، آپو آپ عقیدہ ہے ہر دا۔ او نت عاقب ٹھار نگاہیں لینا، بوہا ویکھ کے ڈھول دے گھر دا۔ بسم اللہ، سدا سلامت رہو۔ بسم اللہ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ جناب، سدا سلامت رہو۔ بسم اللہ جی، بسم اللہ جناب۔ پنوں خان۔ بسم اللہ۔ اصل او مقابلے والا بھراواں دا حکم ہے تے او وی ضروری ہے۔ مقابلہ نہیں، اے استاد شاگرداں دی ڈیوٹی ہے جی۔ سوال دوہڑا اتھے کیہڑا؟ نہیں، جیہڑے میں اے شعر سنائیندا پیا وچوں غلط ہے؟ او یار، اے 2 منٹ حاضری لواون دیو، ماحول بناون دیو، مقابلہ بھائی جان خیر ہے۔ تھوڑا جیہا استاد ہوراں دا موڈ بنن دیو یار، ایویں مقابلہ نہیں ہوندا بھئی دو چپ گئے۔ ایہدا مقابلے دا مطلب ایہہ ہوندا ہے بھئی دو شاعراں شعر سناونے ہوندے نے۔ میں انہاں نوں شعر سنائیندا پیا، کسے شعر تے انہاں نوں اپنا روح منگسی۔ او بیٹھے نے، انشاءاللہ مائیک اے دوآ لا دتا ہے بھائی دانش صاحب، لا دتا ہے مائیک۔ تے ایویں نا دو چار شعر انہاں نوں ایکٹیو کرن واسطے۔ بسم اللہ بھائی جان۔ ہک دوہڑا ہور جناب دی نذر پیا کرینا کہ ہتھ عاقب رب توں پھاس گیا ہے، ہن دوئی کریے یا تری کریے۔ بسم اللہ، سلامت رہو۔ بسم اللہ، بہت شکریہ۔ پچھلے بھرا جوانیاں مانو۔ ہتھ عاقب رب توں پھاس گیا ہے، ہن دوئی کریے یا تری کریے۔ او جیویں دل لئی کوہ لائے وقت دا شاہ، اعتراض کریں جداں سی کریے۔ سلامت رہو، جوانیاں مانو۔ بسم اللہ جی، مولا سلامت رکھے بھراواں نوں۔ ہتھ عاقب رب توں پھاس گیا ہے۔ بھائی چانن، بھائی چانن، تھوڑا جیہا سائیڈ تے ہو جاویں، اتھے سٹیج دے اگوں اے شور و غل دا، اے بھراواں دا رابطہ کٹیندا پیا سوہنیا۔ ہتھ عاقب رب توں پھاس گیا ہے، ہن دوئی کریے یا تری کریے۔ جیویں دل لئی کوہ لائے وقت دا شاہ، اعتراض کریں جداں سی کریے۔ تے ہر منہ تے بکل خلوص دی اے، جتھے بھائی جان دور اپڑ گیا ہے، ہر منہ تے بکل خلوص دی اے، پہچان کسے دی کی کریے۔ اوہ کملا سمجھ کے لٹ لیندا ہے، جینوں مخلص سمجھ کے جی کریے۔ بسم اللہ، بسم اللہ، جوانیاں مانے۔ بسم اللہ جی، میرے پیارے بھائی محمد شہباز صاحب، ساڈے بابے طالب حسین درد دی لائی ہوئی بوٹی تہاڈے علاقے چ۔ سائیں مولا سلامت رکھے سارے بھراواں نوں۔ ہک دوہڑا، بسم اللہ، ہک دوہڑا ہور جناب دی نذر کرنا چاہنا۔ استاد ہوراں دی اجازت نال، اللہ واسطے دوہڑے تے توجہ کرنی ہے کہ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے نے۔ بسم اللہ، جنہاں نوں سمجھ آوے بولنا۔ بسم اللہ، سلامت رہو۔ میرے پیارے بھائی، پچھلے دناں چ اے سارے بھراواں سنیا ہوسی، محسن سموٹ والے دا اک واقعہ ہویا ہے۔ تے میرا بھرا ہی مرحوم، اللہ غریق رحمت کرے، تہاڈے علاقے چ اس کھیڈ دا، اے میں پچھاں گیا تے نیٹ لگا ہویا تے میرا دل کیتا ہے کہ میں شعر پڑھاں کہ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ او بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ بسم اللہ، پچھلے بھرا، بندے رعیت دے آ کے، بسم اللہ میرا بیٹا، بہت شکریہ سائیں۔ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ ہن توجہ کرنی اے، اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ او جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا دیندن۔ بسم اللہ، سدا سلامت رہو۔ بسم اللہ جی، بہت شکریہ بھائی حق فرید ساؤنڈ والے، اللہ تہاڈی زندگی کرے جناب، سلامت رہو۔ ہک دوہڑا ہور، زندگی دا لٹیا ہویا، سجناں دا ستایا ہویا، کسے تے زور نہیں سو چلیا۔ مچھاں والا بھرا، ناں مینوں تیرا کوئی نہیں آوندا۔ جا فیر بھرا۔ بسم اللہ۔ اے تھوڑا ناں اے، اے ساڈا کلچر اے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ زندگی دا لٹیا ہویا، سجناں دا ستایا ہویا، کسے تے زور نہیں سو چلیا۔ اپنے دل دے اگوں حاجی محمد افضل ناز صاحب ہتھ بنھ کے کھلوتا اے تے دل نوں پیا آہدا اے، بھئی دلا، او دلا، کجھ نہیں ہن لبھا توں وی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ بسم اللہ۔ جیہڑے ہتھ ودھا کے داد پئے دیندن، مولا ہتھ کہیں دے محتاج نہ کرے۔ دلا، او دلا، کجھ نہیں ہن لبھا توں وی لپیاں چوں، بھائی دانش، دلا کجھ نہیں ہن لبھا توں وی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ اوئے اج دور ای وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ ہن توجہ کرنی اے راوی دے بندیو، تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، ہن گین شمار دی بس کر۔ او بندے باہیں تے سائیں کے سر کپ لیندن، انھے واہ اعتبار دی بس کر۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ جملہ احباب، بسم اللہ جی، بہت شکریہ قبلہ۔ بسم اللہ جی، سدا سلامت رہو جی، سدا سلامت رہو۔ بسم اللہ۔ تے ہن جی استاد جی، ذہن مائنڈ بن گیا اے۔ ہک سوہنا جیہا نعرہ سناونا اے، نعرہ حیدری۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ مولا آباد رکھے۔ استاد محترم مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب انشاءاللہ اپنے مخصوص انداز وچ تہاڈا ذوق پورا کریسن۔ اے تہاڈی محبت اے۔ سال وچ دو ترے مشاعرے پنوں بھرا دا حکم ہوندا اے۔ اے سرزمین واللہ بخدا ایاں لگدا اے بھئی اسی اپنے وطن تے آئے ودے آں۔ تے مینوں ہک خاص عقیدت اے اس مٹی نال۔ ہک نظم تہانوں سناونی اے تے اس توں پچھے، اس نظم واسطے میں بڑی محنت کیتی اے۔ تے اس توں پچھے انشاءاللہ استاد محترم نوں میں دعوت دیساں دوئے مائیک تے، تے نال نال چلساں اے استاد شاگرد۔ نظم جناب دی، چلو ویڈیو میرا بھرا خصوصاً ناز صاحب نوں پیا آہدا ای بھئی جھنگ اچ غزل لکھی ون لگ گئی اے، نظم لکھی ون لگ گئی اے، تے بڑی گل اے۔ تے صنف کوئی وی ہووے، دوہڑا ساڈی سنجان اے، لیکن کوشش کریوے تے سارے کم ہو جاندے نیں۔ اسی واسی ساندل بار دے، ساڈا ورثہ انس ویراگ۔ اسی واسی ساندل بار دے، شوق بھرا۔ اسی واسی ساندل بار دے، ساڈا ورثہ لوک ویراگ۔ اسی بولی باہو دی بولدے، سانوں پیر فرید دی جاگ۔ بسم اللہ۔ اسی بولی باہو دی بولدے، سانوں پیر فرید دی جاگ۔ اور توجہ کرنی اے، اسی سچے قول قرار دے، ساڈی ستھری صاف دلیل، ساڈا کہیں نہیں جھیڑا جھیڑیا، اسی اپنے آپ وکیل۔ جیہڑے سمجھ سکدے نیں، توجہ کرنی اے۔ ساڈا کہیں نہیں اے، جیہڑے تسی اسی ودے آئے، ساڈا کہیں نہیں جھیڑا جھیڑیا، اسی اپنے آپ وکیل، اور توجہ کرنی اے، اساں راتاں کٹیاں جاگ کے، سانوں روندیاں ہو گئے سال، ساڈے اج وی کچے کوٹھڑے، ساڈا راہ تے بھجدا مال، ساڈے اج وی کچے کوٹھڑے، ساڈا راہ تے بھجدا مال، تے اساں روگ پرایا پالیا، ساڈی کہیں نہیں جاتی نیک، اور سانوں اس وی سدیا جانگلی، اساں جس نوں دتی ٹیک۔ سانوں اس وی سدیا، پنوں خان، سانوں اس وی سدیا جانگلی، اساں جس نوں دتی ٹیک۔ اور توجہ کریں کہ اجے پی کے کنگوں گھاٹیاں، ساڈے ستے پئے پردھان، اجے پی کے کنگوں گھاٹیاں، ساڈے ستے پئے پردھان، اجے چھوت چھپتن کھیڈدے، ساڈے گبھرو شیر جوان، پر جداں جٹکی وسوں جاگسی، ہک دینہہ ہوسی انشاءاللہ، جداں جٹکی وسوں جاگسی، ساڈی جگ تے ویکھیں ٹھاٹھ، ساڈے ویری کمسن خوف توں، اوئے انج بدلے لیسن راٹھ، جویں مہر مراد دلیل دے لیا احمد خان the ویر۔ سلامت رہو یار، تہاڈی سمجھ نوں سلام اے، سدا سلامت رہو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ۔ سائیں، اتھے گل کھلو کے کراں تاں خوشامد بن جاونی اے، لیکن پنجاب دی تاریخ، جویں مراد خان جویں ویر لیا اے۔ بسم اللہ، سدا سلامت رہو، جوانیاں مانو۔ فتح لکھیا رب فتیانے نوں، فتح لکھیا رب فتیانے نوں، زندگی دے ہر میدان اچ لج رکھیے ساجھیاں گھوڑیاں دی، اللہ پیندا اے برکت تھان اچ۔ ساوی گھوڑی آلی گل تاریخ اچ یاد رکھنی اے۔ لج رکھیے ساجھیاں گھوڑیاں دی، اللہ برکت پیندا اے تھان اچ۔ تے نتھو کھرل دے پتر مری گئے دا، نتھو کھرل دے پتر مری گئے دا۔ بہت شکریہ جی نواب صاحب۔ نتھو کھرل دے پتر مری گئے دا ناہی کہیں دے وہم گمان اچ۔ انج بدلہ مہر مراد لیا، رہسی قائم مثال جہان اچ۔ سدا سلامت رہو، اتھائیں ذہن رکھنا اے۔ بہت شکریہ۔ جداں جٹکی وسوں جاگسی، بھائی جان، جداں جٹکی وسوں جاگسی، ساڈی جگ تے ویکھیں ٹھاٹھ، ساڈے ویری کمسن خوف توں، ساڈے ویری کمسن خوف توں، انج بدلے لیسن راٹھ، جویں مہر مراد دلیل دے لیا احمد خان the ویر۔ انج وجیا جٹ انگریز نوں، نسو چاون دتا پیر، اساں کالا پانی بھوگیا۔ چند بندیاں نوں سمجھ آونی اے، پر توجہ کرنی اے۔ اساں کالا پانی بھوگیا، نہیں مڑ وی منی ہار۔ اسی پرمی اپنے دیس دے، سانوں رہتل نال پیار۔ بھائی شوق، اساں سکھ دا ڈیوا بالیا، اساں ویکھے سکھ دے خواب۔ ساڈی عاقب جھوک رنگیلڑی، شالا وسے دیس پنجاب۔ ساڈی عاقب جھوک رنگیلڑی، شالا وسے دیس پنجاب۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اس واسطے میں تکلیف دتی اے کہ چند گلاں انج دیاں جیہڑیاں مقابلے توں دے وچ نہیں سنا سکیندیاں۔ تے ہن میں واہ جی واہ۔ واہ جی واہ۔ بھائی جان۔ آیا، آیا، ہاں، ہک شعر پڑھ کے آیا۔ اوسی، اوسی بھروانا۔ ایہو بھائی، گھر کون ہی تاں سانوں بچدا ہویا۔ بسم اللہ، بسم اللہ جی، بہت شکریہ۔ اے بزرگاں دی دعا اے کہ ہن تاڑی ہونی چاہیدی اے، میں تکلیف نہیں دتی۔ اے بہت وڈا انعام اے میرے واسطے، اے دعا والا انعام اے۔ سدا سلامت رہو اور تہاڈا سایہ، بزرگاں دا سایہ ساڈے سراں تے قائم رہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہک دوہڑا محفل خوشی دی، لیکن کناں ٹر گیاں نوں یاد کرنا ہی حق بندا اے۔ ساڈا بھرا آہی منیر اس دنیا تے نہیں رہیا، خالق کائنات اوہنوں غریق رحمت کرے۔ ساڈا بھتیجا پچھلے دناں چ بابر علی ٹر گیا اے، تے اے اللہ سوہنے دیاں مرضیاں تے میرا ایویں انہاں ٹر گیاں دے ناں ہک دوہڑا ایویں یاد دے طور تے سناون کن دل بن گیا اے کہ رو پمنا بلی ہوئی سیکن لگیاں، جنہاں شوق دی بالی ٹر گئے۔ رو پمنا، بہت شکریہ، بہت مہربانی۔ رو پمنا بلی ہوئی سیکن لگیاں، جنہاں شوق دی بالی ٹر گئے۔ او چھڑے آپ تاں نہیں گئے لگدیاں دے، نالے بخت مثالی ٹر گئے۔ تے جنہاں کنڈ تے جھل کے، بہت شکریہ، جنہاں کنڈ تے جھل کے دھپ غربت دی، بوٹی سنگت دی پالی ٹر گئے۔ جداں چھاں تے بہن دا موسم آیا، اوداں باغ دے مالی ٹر گئے۔ بہت شکریہ۔ اور بابر علی، میں اپنے بھتریے دی نذر اک دوہڑا کرنا چاہنا کہ پتر ہوندن ٹیک ضعیفی دی۔ شالا پتر نصیب ہوون، حیاتیاں آلے ہوون۔ پتر ہوندن ٹیک ضعیفی دی، چنگے پتر سہارے ہوندن۔ پتراں توں نکھڑ کے ماں پیو دے بھلا کدن گزارے ہوندن۔ ہن توجہ کرنی ہے سائیں، اے وی حکمت ہے رب اکبر دی۔ پچھے آن، بزرگ وی بیٹھن، پچھے آن نتارے ہوندن، جنہاں جھبدے وطن توں ٹرنا ہووے، ربوں ڈھیر پیارے ہوندن۔ جنہاں جھبدے وطن توں ٹرنا ہووے، ربوں ڈھیر پیارے ہوندن۔ بہت شکریہ۔ بسم اللہ جی۔ حکم کیتا ہے بھائی ہوراں، میرے استاد محترم مہر ظفر عباس ثمر پروانہ صاحب تے انہاں دے استاد محترم جناب لطیف شیدائی صاحب، میرے دادا استاد دا شعر کہ اولاد نوں لوڈ کریندیاں ہن، بھاویں چکیاں پیہون ماواں۔ اولاد نوں لوڈ کریندیاں ہن، بھاویں چکیاں پیہون ماواں۔ او شامی پتر انموڑ نہ گھر اپڑے، ساری رات تلیون ماواں۔ شامی پتر انموڑ نہ گھر اپڑے، ساری رات تلیون ماواں۔ تے اللہ پاک لطیف ناراض ہوندا اے، اللہ پاک لطیف ناراض ہوندا اے، ناراض کریون ماواں۔ او ماواں مرن تاں لوڈ وی مر ویندن، شالا ہر دیاں جیون ماواں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ، میرے پیارے بھائی غلام مرتضیٰ المعروف پنوں کھرل، بہت ساری حوصلہ افزائی، میں جناب دا ممنون ہاں۔ تے ہک شعر۔